سکھ دیاں ودیاں ہن بھینا تے سکھ دیاں ودیاں ہن ماما ہر پردادار نے اپنے سجن دا سر جھولی چ پایا او کیڑا منظر اسی جڑا اکبر دا سر لیلا دی جھولی رباب دی جھولی چ اصغر دا سر اللہ جانے ام البنین دے بچڑے دا سر کہندی جھولی چ ہائی اللہ جانے حسین دا سر کہندی جھولی چ ہائی شام وچ ٹریاں تے حالے کربلا کنو دور ہن انہیں نگری قریب آنی بدی ہے یا ماں چو علی دی بھی بولی سجاد ختم کیا کریں گا سجاد میں کو لگ دے کربلا آ گئی پھوپی اماں پردے لگے ہوئے اور اس بے حیا نے چلاکی کی دیئے اس سرخ پردے لائن سرخ پردے یزید پلید نے سرخ پردے لائن کیوں تاکہ لوگوں کو پتہ لگ ونجے جو رسول دیاں دھیاں میرے تے راضی پیاں میں گئیں جنہ پئیے نا سرخ پردہ تے دید تڑپیے علی دی آدھی سجادی بے حیا کو آق سرخ ہٹاوے کالے پردے لا جنیاں بھینا عباس جائیں پھرا مرا کے ونجے نا او سرخ محمل عدل کمال اللہ شل اپنے غمج کنا نہ روئیں کو آق میں پھرا مرا کے پئی میں دیا سرخ پردے ہٹاوے کالے پردے لاوے پتہ لگ ونجے علی دیا دھیاں اجڑ کے بنایا حالے کربلا دور رہی میں کو ہی نہیں لگ دے سجاد میں کو ہی نہیں لگ دے کربلا نیڑے آ گئی پھوپی اماں پردے لگے ہوئے دیکھو کی میں پتہ لگ گئے جو کربلا قریب آ گئی سن سے علی دی دھی دا جملہ دیے سجاد میں کوئی ہوا دے جو خون حسین دی خوشبو بیان دیے افضا دے اجرکم اللہ افضا دے اندر شہیدان دے خون آخر بھیڑ رہی ہاں میں کو لگ دے جو میں نے حسین دی قبر دی مٹی آ گئی ہے ہاں پھوپی اماں سامنے کربلا جنت کربلا جلی دی دید محمل پہنچے اٹھانے گولیاں نن لیاں یا زینب جھان بھئیے ہر پردادار ایمیں دوریے مقتلی جمیں تسبیح دے دانے ترٹویں دینا ہر پردادار قبرہ دو ٹر دیے مگر آلیہ کھڑی رہیے سجاد کے پھوپی اماں تائیں کنہائی نہیں ونجنا آدھیے سجاد میرے نو پھرا مارے گایا میں سوچے دی کھڑیاں پہلے گئے دی قبر دے ونجنا اجرکم اللہ اپنے امت کرانا روئے رونے تیرا بیمار امام آدھے سامنے حسین دی قبر او زمانے دا امام ہے امام دی قبر دیوان جڑا حسین دا نام ہے آلیہ عقل ماری ہے میری دید کمزور ہو گئی ہے میرے پازو جو پکڑ کے گھن جول جڑا پازو جو پکڑے سجاد آئیے پھرا دی قبر تے کھڑ نہیں سکی جھان پئیے آدھیے حسین قبر چھوڑ بہرا بھیڑ زندہ بھیڑ شام جو جیدی والی آئی میں دربار نبھائیاں میں قید نبھائیاں میری قوم دا غیرت مندہ جڑا آلیہ جھڑیے دید پئیے پھرا دی قبر تے تحریر لکھی ہوئی آئی حاضر قبر الحسین اللذی قتلوہ اتشانا اے ہوں دی قبر جڑا تسا مریدار اجرکم اللہ اپنے غمت کرانا روئے اتنی ارنی علی دیاں دھیاں سجاد نو خطرہ پہ گئے مطا کوئی پردادار مرنا ونجے ہر پردادار کو اٹھے دا ودائے زخمی سوار چم دا ودائے علی دیاں دھیاں کو تسلی ودائے دائے یا کچھ لحظے دے بعد پردادارہ پوچھے سجاد عباس کیت دفنایا ہاوی ہائے حسرت علی دیاں دھیاں کو فرمے دن پھوپی اماں من دریات میں چاچا سمایا علی دیاں نوات دھیاں غازی دی قبر آلے پاسے ٹورین تیڑے کل کچھ دا منظر کیڑا ہو سی
کیڑی قبر کیوں بنائی آئی رو کے آدھا پھپھی اماں میں جاجے دی لاش کٹھی کرے دا